والصلاة والسلام على خاتم الأنبياء الذي كان نبيا وآدم بين الدين والماء وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأولياء في الدرجات العلى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في الكلام المجيد في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي صلوا عليه وسلموا تسليما. بڑی محبت و عقیدت نال اسے تشریف فرما ہو، اسے محبت و عقیدت نال ادا سونا درود پڑھو کہ حسنین کریمین دے نانا جان روضہ اطہر وچ راضی ہو جاؤ. صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ والا سارے بچے پڑھو پڑھو درود سلام قریب قریب آ جاؤ ساتھی السلام علیکم یا سیدی یا رسول اللہ والا السلام علیکم یا السلام علیکم یا سیدی یا رسول اللہ. آ جاؤ یار، آ جاؤ اگے کے آ جاؤ. سوالی گیا اونے خالی موڑ چھڈیا. ابو جہل نو کی پتہ ہوے اے خالی ہو کے بھی دریاواں تے سمندراں تے حکومت رکھدے. سبحان اللہ سبحان اللہ سوالی کیا انہیں کیا علی پاک کچھ مدد کر دیو. آپ نے دیکھیا فرمایا پہلے اے دس تینوں گھلیا کے لیے بولن علی پاک کا دیوانے گج کے ذرا بولو سبحان اللہ. پہلے دس تینوں بھیجا کے ان کے علی جڑا او بیر کھڑا ہے ابو جہل جہلاں دا پیو اونے بھیجیا ہے. فرمایا ہن گل مقابلے دی سبحان اللہ گل مقابلے دی. فرمایا اس طرح کر اپنی ہتھیلی اگے کر تیرے تے میرے پیر علی نے کچھ پڑھیا ہتھیلی تے پھوکیا. فرمایا ہتھیلی بند کر لے کھولی اودوں میں جدوں ابو جہل آکھے کھولی اودوں میں جدوں ابو جہل آکھے سوالی واپس مڑیا ابو جہل کو پہنچیا انہیں کہا دس علی کی دیتا ہے انہیں ہتھیلی کھولی انہیں کہا پتا میں نے بھی نہیں کچھ پڑھیا علی نے علی نے آ دیتا ہے کہ آسی ہتھیلی کھالی جدوں ہتھیلی کھولی ہیرے جواہرات دے نال بھری ہوئی ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. بڑی مہربانی ہے بڑا ٹائم پہ نعرہ
ہتھیلی کھولی ہیرے تے جواہرات میں بھری ہوئی کیا علی دیتا کتھو علی تے خالی کی علی سبحان اللہ نوجوان میرے ول علی تے خالی کی ہے انہیں کیا کی کیتا علی انہیں کیا پتہ نہیں میں نو کچھ پڑھیا ہے انہیں کہا سودا سستا ہے لایا میں تینو ہور بھی دس دے دیاں گا لیکن علی تو پوچھ کے تا انہیں پڑھیا کی سبحان اللہ علی تو پوچھ کے تے انہیں پڑھیا کی سوال ہی واپس کیا پہلے علی نے نہیں کرتا پیا سی ہن کہتا پیر علی دسو ابو جہل کچھ نہ پڑھیا کی ہے جملہ سماعت کرتا علی پاک نے فرمایا جا صحیح ایمان نو دس دے کوئی بڑا وظیفہ نہیں کیتا نبی دی ذات سے تیرا جاگیو تو بولو ذرا سبحان اللہ بڑی مہربانی نبی دی ذات سے تین مرتبہ درود پڑھیا تے ایک خالی ہتھیلی ہیرے تے جواہرات نال بھر گئی ہے کہ رات دے ہون 12:30 اسی 12ویں دے وی منن والے ہیں اسی 13ویں والے دے وی منن والے ہیں 12 دی طرف جا رہی ہے سوئی 13 دی طرف تے علی دا ذکر جا کیتا ہے او دی ولادت بھی 13 رجب ہوئی سبحان اللہ جے علی پاک درود پڑھن تے خالی ہتھیلی ہیرے تے جواہرات نال بھر سکدی ہے تے رات نو 12:30 بجے بیٹھ کے میرے نبی دے عاشق حضور دے غلام علی علی کرن والے جے درود پڑھن گے تے تہاڈے گھر وچ برکتاں نہیں آ سکدی سبحان اللہ اس نیت نال پڑھ ہر ایک اپنا اپنا نیک ارادہ لے کے حضور دی ذات تے ایڈا سونا درود پڑھے ایڈا سونا درود پڑھے مدینے دا والی راضی ہو جائے صلی اللہ علیہ وسلم نقیب محفل بھائی محمد اجاد مشومی نے کیتا دیگر ناچ خان نے کیتا ہر ایک نے علی علی کیتا لیکن میں تو ہنو ایک منقبت علی سوال سے چلے ہیں کہ پیغام دے کے چلے ہیں سبحان اللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ سارا کچھ کرنا پر جتی جتی کیونکہ 12 بج گئے ہو نہ ہوئے تو اڈے ہی بچ جانے پیار نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ خوشبو ہے مسجد کی ہر فول ہر گلی میں خوشبو ہے کی ہر فول ہر گلی میں ذکر علی ہوگا دنیا Yeah.
اللہ کے حق اللہ والا دی حمد صلاۃ کرن درود اللہ تعالی بے حد بے شان درود والی کو مکان شبی اسرا دے دوھا بھی قصہ دی بے سہارا دے سہارا حبیب خدا اشرف انبیاء جناب محمد مصطفی احمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرن تو بعد نہایت قابل صدر احترام حضرات علماء کرام نا خانہ شریف شان اور میرے نبی دے دیوانوں پروانوں اج دا خوبصورت پروگرام محترم المقام جناب بھائی ملک محمد نوید صاحب جناب بھائی ملک محمد تنویر حسین اور بھائی عامر شہیل صاحب جناب ماسٹر زاہد صاحب انہوں نے بڑی محبت و عقیدت دے نال اپنے والد دے وشال ثواب واسطے اج حضور دی بزم سجائی ہے جیدے وچ ماشاءاللہ میرے نبی دے عاشق دا جمع غفیر موجود ہے جمع غفیر موجود ہے میں دیکھ کے بڑا خوش ہو رہا سی کتھے جائی دے نوجوان پیار کر دے نے کتھے جائی دے بڑھے پیار کر دے نے کتھے جائی دے ادھیڑ عمر لوگ پیار کر دے نے لیکن ماشاءاللہ اس خلائی پنڈ دے اندر اس مجمع دے اندر نوجوان بھی موجود ہیں سبحان اللہ بڑے بھی موجود ہیں ادھیڑ عمر بھی موجود ہیں لڑکپن والے بھی موجود ہیں دوسرے والے بھی موجود ہیں سبحان اللہ واہ اللہ کریم جل مجدہ تہاڈی اس محبت نو قبول و منظور فرمائے اور انہاں تمام برادران نے بڑی محبت نال جس طرح اپنی زندگی دے اندر اپنے ابا جی دے نال ملک خالد حسین مرحوم دے نال پیار کیتا میں آیا تے مینوں پتہ چلیا میرے رفیق سفر سنی بھائی خالد انہاں نے مینوں دسیا کہ انہاں پتراں دی محبت اپنے والد دے نال اتنی سی کہ کاروبار نہیں ویکھیا ویکھیا کہ صرف باپ نو ویکھیا محبت جلدی پی ہے دعا ہے اللہ کریم جل مجدہ اسا سارے اپنے والدین کی فرما برداری کرنے کی توفیق عطا فرمائے سانو اپنے والے نے کہ ساری اولاد و ساری فرما برداری کرنے کی توفیق عطا فرمائے تسی ماشاءاللہ 12 بجے تک جاگ رہے ہو اللہ تعالی اس محبت کو اور جاگنے کو اپنی پاک بارگاہ کے اندر قبول فرمائے رات کے جدوں 12 ہوتے ہیں پچھلا پہر ہوتا ہے رب دی رحمت کے دروازے کھل جاتے ہیں سبحان اللہ رب دی رحمت کے دروازے کھل جاتے ہیں احبابی دی وقار جتنے دوست تشریف فرما ہو بڑی محبت دے نال بڑی عقیدت دے نال حضور دا ذکر سن رہے ہیں کیونکہ اسی سونے دی گل کر لیں گے جے دی گل کیتے ہیں ساڈی گل بن جانی ہے سبحان اللہ ہاں جدی گل کتنے ساڈی گل بن جانی ہے بالکل اپنے موضوع دے مطابق جو من حکم ہویا شان والدین عرض کراں گا دعا ہے اللہ کریم جل مجدہ میری زبان تے کلمات الحق جاری فرمائے آمین آمین گفتگو بلا تمہید شروع رب کائنات دی مقدس کتاب چ ایک آیت کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا آواز ہے بسم اللہ الرحمن الرحیم وابط اللہ ولا تشرکوا به شیئا محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تقریر دی فکر مینوں ہونی چاہیے سی لگی تانوں پئی ہے سبحان اللہ پتریرا دا ایک مولوی آ نا پتریرا دا ایک مولوی آ جمعے دی تقریر کرن گیا نا تے مسجد دی ٹوٹیاں تے بائے گیا شیخ صاحب آئے انہیں کہ مولانا صاحب کی ہویا ہے اس کا کی دسا رستے چ آ رہا سا تے 500 روپیہ کولا میرے او بھی کسے کڈ لیا سبحان اللہ 500 روپیہ کولا او بھی کسے کڈ لیا شیخ صاحب سن سخی بندے انہوں نے کہا یار یہ کیڑی گل ہے الا 500 روپیے چل تقریر شروع کر سبحان اللہ شیخ صاحب 500 روپیہ دے کے واش روم وچ گئے واپسی آئے تو مولوی صاحب مڑ کھائی بیٹھے اے ہن رات دے 12 بجے میں دو کم کرنے پونے نے ایک پارا دینا پونا تو بھی تقریر سناونی پونی سبحان اللہ اگے میں کہندے سی بھی سُتے اٹھ کے آ جانا سبحان اللہ انہوں نے کیا قاری صاحب مولانا صاحب کی گل ہے
500 روپیہ دے دیش ہے تے ہن تو منبر تے نہیں باندا بھائی نبی صاحب ہن تو منبر تے نہیں باندا پوچھ کے شیخ صاحب کی پوچھتے ہو او 500 روپے دے وچ میری تقریر بھی آئی تھی کھڑی گئی سبحان اللہ ٹھیک ہے نا تے تقریر میری کھڑی ہونی آ کھڑی تہاڈی گئی ہے جنو 12 1 بجے 9 10 بجے تو بلا کے 12 1 بج گئے نے تو بہرحال اسی حضور دا ذکر کرنا ہے جاگ کے سبحان اللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ پچھلے بندے تے ذرا آواز آوے محبت نہ بولو ذرا سبحان اللہ ہن میں اس ٹائم پر فیصلہ علی تقریر نہیں کرنی ہن تو میں قران بھی سناواں گا حضور دا فرمان بھی سناواں گا تے نعت خوانی بھی ہوے گی انشاءاللہ سبحان اللہ ہاں گھبرانا نہیں سودا اپنے کول پورا ہے سبحان اللہ سبحان اللہ گھبرانا نہیں سودا پورا ہے جویں تسی آکھو گے وہ دے دیاں پر شرط ہے کہ تہاڈی محبت دے نال شامل ہو جائے میں ایک جملہ کہندا ہاں جے سبحان اللہ دا پٹرول پمدا رہیا تے گڈی ترابی مدینے لے جائے سبحان اللہ سبحان اللہ بڑی مہربانی ملت دے نوجوانو توجہ اللہ دے قران چ آواز ہے بسم اللہ الرحمن الرحیم باب اللہ ولا تشرکوا به شیئا عبادت کس کی کرنی ہے بولو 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 عبادت کس کی اللہ دی باب اللہ ولا تشرکوا به شیئا اور اس دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا سبحان اللہ اس دے نال کسے نو شریک نہیں ٹھہراؤ نہیں ٹھہرانا وبالوالدین احسانا اور والدین دے نال حسن سلوک کرنا ہے سبحان اللہ والدین دے نال حسن سلوک کرنا ہے میں پیغام دے کے جاواں گا میرے ملت دے نوجوانوں کہ والدین زندہ ہون تے پھر کی بھی حسن سلوک کرنا ہے جے والدین دا انتقال ہو جائے تے پھر کی بھی حسن سلوک کرنا ہے سبحان اللہ سبحان اللہ فرمایا اپنے والدین دے نال حسن سلوک کرو بڑی مہربانی اپنے والدین دے نال حسن سلوک کرو ابا بی جی وقار رب کائنات نے جتھے عبادت حکم ارشاد فرمایا نال ہی والدین دے نال حسن سلوک کرن دا حکم ارشاد فرمایا سبحان اللہ نال ہی والدین دے نال حسن سلوک کرن دا حکم ارشاد فرمایا کیوں لکھ نماز پڑھ لکھ حج کر لکھ زکات دے لکھ نیک اعمال کر جے والدین دا گستاخ ہے تے قیامت والے دن اے اعمال تیرے منہ تے مار سبحان اللہ سبحان اللہ عبادت تھوڑی ہے کوئی گل نہیں جے ماں تے پیو دا فرما بردار ہے انشاءاللہ جنت تیری مستحق ہوے گی سبحان اللہ ہاں جنت تیری طلبگار ہوئے گی جنت تیرا انتظار کر رہی ہے احباب جی وقار طوالت وچ نہیں جاتا اللہ دے قران تو پوچھو دس اللہ دے قران حسن سلوک دا معیار کی سبحان اللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ اے کہ کی سنا کے پن میں ٹیسٹ کر دیا جاؤں نا بھی کیڑی شاید تسی سن دیو محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ آؤ میرے نبی دے غلام مولا دے قران چ آواز دے بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ
اللہ سلامت رکھے محبت نہ سنن والے رب دے قران دا ترجمہ سماعت فرماؤ فرمایا تواڈے رب دا فیصلہ سبحان اللہ وقضى ربك الا تعبدوا ایتھے بھی حکم ارشاد فرمایا تواڈے رب دا فیصلہ عبادت اللہ دی کرنی سبحان اللہ عبادت اللہ دی کرنی اللہ تعبدوا الا اياه وبال والدین احسانا اور اپنے والدین دے نال حسن سلوک کرنا سبحان اللہ سبحان اللہ اپنے والدین دے نال حسن سلوک نے سلوک کرنا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فرمایا اگر دوویں یا دوناں دے وچوں کوئی ایک بڑھاپے دے عالم وچ پہنچ جائے ماں یا باپ رب کائنات نے فرمایا افن ولا تنہرہما اف بھی نہیں کہنی جھڑکنا سبحان اللہ سبحان اللہ افن ولا تنہرہما میں کہ اللہ کس طرح کلام کیتا جائے اللہ دے قران چ آواز آئی وکلہما قولا کریما فرمایا ایڈی سونی گفتگو کرنا فرشاں دے والدین راضی ہو جا فرشاں دے خدا راضی ہو جا خدا راضی ہو جائے تو میرے مسلمان بھائیو والدین کی خدمت کرنا دنیا کے اندر اگر حیات نے تے اوف بھی نہیں کہنی جھڑکنا بھی نہیں تے گفتگو کیویں کرنی سونی گفتگو کرنی اے تے ہے والدین زندہ ہو تے جے والدین دا انتقال ہو جائے دونے یا دونا وچوں کوئی اس دنیا فانی نو چھوڑ کے چلا جائے پھر کی کرنی سبحان اللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ پیار نہ بولو ذرا سبحان اللہ اے رات دا جاگنا کوئی ایویں نہیں سبحان اللہ ہاں اے محبت والے جاگ دے نے سبحان اللہ پیار نہ بولو ذرا سبحان اللہ اے محبت والے جاگ دے نے عشق والے جاگ دے نے محبت والے جاگ دے نے اللہ تہاڈی محبت قبول فرمائے اسے واسطے عاشق نے شرم چکیا تنے کیا ایک رات دا جاگنا جاگ دا پروردگار
سبحان اللہ عشق والے جاگتے نے سبحان اللہ پیار والے جاگتے نے تے میں ایک جملہ کہتا ہوں جدوں اتنی رات گزر جائے تے میرے نبی دی عاشق حضور دی بزم سجا کے بیٹھے ہوں تے میں ایک جملہ کہتا ہوں کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں ارے آتے ہیں وہی جن کو سرکار اللہ برکت عطا فرمائے ارے بھائیوں تم ایسے نہیں بیٹھے ہو تمہیں میرے آقا نے پسند فرما لیا میرے آقا پسند کر لیا ہے توجہ فرمایا والدین دے نال حسن سلوک کرو زندہ ہو اپنی کہنی توجہ چھڑکنا نہیں اگر انتقال کر جا تو پھر کی کرنا ہے پھر وہ کرنا ہے جڑے ایک بلک برادران کر کے بیٹھے ہیں سبحان اللہ Yeah.
پھر دعاواں کوئی نہیں کھڑے ہو کے کردا پھر راتاں نو انتظار کی کردا بابی جی بکا ماں تے اپنا پتر تے لال جدوں تک نہ آئے نا اودوں تک شوندی نہیں ایک واقعہ مینوں بڑا تڑپاندا ہے میں رات نو تقریر کر کے فیض آباد دی پلی دے قریب آئی ایک بڈڑی تے نحیف مائی ہتھ وچ اک پرچی پکڑی ہوئی تے کدی ایدا چکر لاندی کدی ایدا چکر لاندی میں گڈی کھڑی کر کے میں پچھیا ماں جی خیریت ہے میرے ملت دے نوجوانوں درد لے کے جاؤ تقریراں دا مقصد صرف یہی ہوندا ہے اے نہیں ای تو سنی ای تو کڈ دتی نا میرے ملت دے نوجوانوں پیغام لے کے جانا میں پوچھیا ماں جی کی گل انہیں کہ پتر رات تو بج گئے تے اے تے میرا لال گھر نہیں آیا سبحان اللہ اجے میرا لال گھر نہیں آیا تے میں کہ مائی کی پریشانی ہے کہندی پتر اے نمبر لے چھڑنی ہے کہ کوئی میرے لال دے نال میری فون تے گل کرا چھو سبحان اللہ تڑپ جاؤ تے فلائی والے ہو میں کہ ماں جی لیا نمبر ملایا انج دی اولاد نہ ہوئے انج دی اولاد نہ ہوئے نمبر ملایا انہیں کہا کون بول دی انہیں کہا پترا تیری ماں بول لڑ رہی سجنو جن ندیاں ٹر گئی نے جن ندیاں چلیا گئی نے مسافراں دا پتہ ہوندا ہے کہ واپس آ جائیں تے جنہاں نوں پتہ نہ لگے کہ انہاں نے واپس جا کے آنا ہی کوئی نہیں جنہاں نوں پتہ تے تسلی ہو جائے اے شام پوے تے ہر جگہ بن گئے شی سبحان اللہ شام پوے تے ہر جگہ بن گئے شی ہریو
کہ ماں کی گل ہے کیوں فون کر دی پئی ہے میں اپنے دوستا وچ بیٹھا ہویا تو سو جا میرا جس لے دل کرے گا میں آ جاواں گا میں کیا واہ ماں تے انشاءاللہ سبحان اللہ اتر میں درد کوئی نہیں تے ماں دے درد دی وجہ تو شکر سبحان اللہ سجنوں اے نعمت بڑی عظیم ہے اے نعمت بڑی عظیم ہے اس نعمت واسطے تسی میں نہیں روندے سارے نبی رو اور نبیوں دے سلطان سبحان اللہ نبیوں دے سلطان جو ہے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمانے ہیں صحابہ کرام بیٹھے ہوئے ہیں میرے آقا دی اکھاں چ جل چلو چشمان رحمت جو آنسو جاری ہو گئے صحابہ نے اس کی تھی سونا آج رونا کا سونا آج رونا کا دے میرے پتلت دے نوجوانوں میرے نبی دے لب کھلے فرمایا میرے صحابہ آج میرے ماں آمنا دیا سبحان اللہ صحابہ نے عرض کی تھی سونے ہو پھر رون دی وجہ کی امام الانبیاء نے ارشاد فرمایا اج مینوں اپنی ماں امنا دی یاد آ رہی ہے اج مینوں اپنی ماں امنا دی یاد آ رہی ہے سلام اللہ تعالی علیہ میرے کریم نبی نے ارشاد فرمایا او میرے صحابہ کاش اج میری ماں امنا زندہ ہوندی کاش اج میری ماں امنا زندہ ہوندی محمد نماز وچ کھڑا ہوندا صلی اللہ تعالی علیہ وسلم سورۃ فاتحہ دی تلاوت بھی کر رہی ہوندی تکبیر تحریمہ بھی کہہ لی ہوندی اللہ تعالی تک ساری سورۃ پڑھ رہی ہوندی اور میری ماں مینوں آواز دیندی میں اپنی نماز چھوڑ کے اپنی والدہ دے قدماں وچ آ جاواں میرے نبی دے غلام ماں دی بڑی شان ہے ماں دا بڑا مقام ہے ماں دا بڑا مرتبہ ہے ماں دا بڑا مرتبہ ہے میرے مسلمان بھائیو ایویں نہیں میرے نبی نے ارشاد فرمایا الجنۃ جس طرح ماما نال پیار کرتے ہو اسی طرح بابا نال بھی پیار کریا کرو میرے مسلمان بھائیو تے قدماں دے وچ میرے نبی نے ارشاد فرمایا اس دا دروازہ تہاڈا باپ قیامت والے دن گواہی دے رہے ہیں تاں آخری اللہ دا قرآن الیوم نختم علی افواہہم و
تكلم على ايديهم وتشهد ان لهم بالعقال يكسبون قيامت کا دن ہوئے گا صبح صبح مور لگ جائے گی تیرے ہاتھ کی دوائی دیں گے تیرے پیر کی دوائی دیں گے حجد و حضور کا نام ہے محبت میں ہاتھ لہرا کے آنکھیں کر یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک قیامت والے دل میری بات میں کسی مفتی قاضی محدث کی بات نہیں اللہ کا قرآن ہے قیامت والے دل تیرے ہاتھ دبائی دیں گے تیرے پیر دبائی دیں گے تیرے جسم سے آزاد دبائی دیں گے اللہ قیامت والے دن ہاتھ دفائی دے گی اللہ جدو تیرے یار کا نام آتا سی جدو تیرے یار کا نام آتا سی ہاتھ بلند ہو جاتے سی بولو بولو اے ہاتھ بلند ہو جاتے سی اے سجنوں جے کعبہ اللہ نو چمیا اتنی عصمت نو چمیا گناہ معاف ہو دے نام محمد چمیا گناہ نہیں معاف ہو حضور دے نام نو بلند کرن تے گناہ نہیں معاف ہو جان گے تو باہر بہادر نکل جائے گی میرے مسلمان بھائیو توجہ فرما امام الانبیاء نے ارشاد فرمایا دعوت المظلوم مظلوم دی دعا نو رد قبول رب کائنات قبول کر دے اور مسافر دی دعا جدو کوئی مسافر سفر سے جا رہے ہو اور اللہ رب العزت دی بھی دعا نو قبول کر دے تے جے سفر ہوے مدینے دا سبحان اللہ سفر ہوے مدینے دا میرے تے تیرے لج پالا کا ارشاد فرمایا جدو کوئی حج دی گھر جان تو پہلے پہلے دعا کرا لیا کرو یا رسول اللہ
محبت وچ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ جے موتا محبت نال یار بولو سبحان اللہ سبحان اللہ سو سو تھا قبولیت دی گھڑیاں ادر وائز میں ہور کچھ بھی بیان کر سکدا ہاں لیکن محبت نہ بولو سبحان اللہ سبحان اللہ حضور دے روضے دا تصور لے کے بولو سبحان اللہ سبحان اللہ قبولیت دی گھڑیاں پچھلا پیر ہو گیا تے اس دی رحمت واجا مار رہی ہے سبحان اللہ تے جدوں دل وچ درد آ جائے نا سبحان اللہ سبحان اللہ موسی کلیم اللہ نے پوچھیا مولا کیویں پتا چلے گا کہ تو اس شخص کی عبادت کو قبول کر لے رب کائنات نے فرمایا میرے پیارے موسی جی اس شخص دوبارہ وہ عبادت کرنے کے دل کرے سمجھ لے اللہ نے اس کی پہلی عبادت قبول کر لی سبحان اللہ ہاں اس واسطے قبولیت دی گھڑیاں نے پیار نال بولو ذرا سبحان اللہ سبحان اللہ حضور دی محبت وچ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ جڑے حضور نوں پیار کردے نے گج کے بولو ذرا سبحان اللہ رب نے زبان دتی تائیں اور مزہ ہی کا ہوندا ہے خطیب ذکر خدا کرے اور مجمع ذکر مصطفی سبحان اللہ سبحان اللہ آو تیسری دعا کے لیے تیسری دعا ہے بداوت الوالدی علی ولدہ والد دی دعا اپنی اولاد واسطے سبحان اللہ مفسرین کرام نے اگرچہ ریاض الصالحین کے اندر بھی موجود ہے اگرچہ لکھے ہیں کہ اس تو مراد دونوں دی دعا ہے مگر شریح لفظ والد نے کہ جے تو والد دعا واسطے ہاتھ اٹھا لے نا پھر رب اس دعا نو بھی رد نہیں کر سبحان اللہ میرے نبی دے غلام آؤ میں پروف دے طور تے آخری باقی عرض کر کے اجازت چاہنا تھکے تے نہیں سبحان اللہ کھڑے سبحان اللہ جڑے تھک گئے سبحان اللہ ماشاءاللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ اول میں سارے آمدے نے لیکن میں چاہنا تمہیں قرآن اور حدیث سنا کے جاواں سبحان اللہ قرآن اور حدیث سنا کے جاواں سبحان اللہ والد کی دعا نو رب کس طرح قبول کرتا ہے سبحان اللہ والد کی دعا نو رب کس طرح قبول کرتا ہے قبول کرتا ہے کے بولو ذرا سبحان اللہ سبحان اللہ میرے ملت کے نوجوانوں پیار نال بولو ذرا سبحان اللہ سبحان اللہ او بھائی میں اس واسطے کہہ رہا ہوں جے کوئی پائیا مولوی دا خون چھڑے تو چھٹا کی تو اگے واسطے سبحان اللہ ہاں کچھ ڈا کے تواڈی بھی شرم چاہیے سبحان اللہ جی انگلی کٹائیں شہید دے نام آ جائے زور دی ہوئی گڑی کا سبحان اللہ ہاں شہید دے نام نکھا لو پیار نال بولو ذرا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اب ابی جی بکر خلیفہ ہارون الرشید جی دے نے باپ تے بیٹا قیدی ہو کے جیل دے اندر آ گئے رات دا ٹائم ہے لگی پھر رات پہ جائے محبت نہ بولو ذرا سبحان اللہ جمال کا کتاب نے فرمایا رات ترجمة نانسي قنقر
آواز قبول فرمائے میرے نبی نے بولا بولا رات کا پچھلا پیر ہو گیا باپ کا جذبہ سے اٹھیا آ کرو لشکر عبادت کرنے کی توفیق عطا فرما چھوڑ رات کا ویلے باپ کا جذبہ سے اٹھ گیا بڑی مہربانی توجہ نال سماعت فرمائیو باپ کا جذبہ سے اٹھیا لوٹا پانی دا پکڑیا مگر سردی دی رات ہے جدو پتر نے ویکھیا سخت سردی دی رات ہے تیرا باپ وضو کرن گئے ہاتھ بن کے کی کردا ہے ابو جی مینوں حکم فرما دیو میں لوٹا پانی دا گرم کر کے دے دیا دیا باپ رانے باپ کہتا پترا ایتھے تے کوئی انتظام نہیں ایتھے تے اگے کوئی نہیں کوئی ایسا انتظام نہیں کس طرح جرم کرے گا بیٹا کہہ رہا ہے ابو جی پانی دا لوٹا مینو دے دیو گرم کر کے دینا تیرے لڑ لو بیٹے دا کام ہے گرم کر کے دینا تیرے بیٹے دا کام ہے سنو گے تک جاؤ گے میرے مسلمان بھائیو سخت سردی دی رات نے او ماں دی رات نے پتر نے لوٹا پانی دا بھریا اپنے سینے تے رکھ لیا اپنے سینے تے رکھ لیا اوپر رضائے لے لے اوپر بستر لے لیا لمبیاں لمبیاں شاماں لے لگیا جدوں او ماں دی رات رضائی دے اندر منہ کر لئیے رضائی گرم ہو جاندی ہے پتر نے لمبیاں لمبیاں سانس لینیاں شروع کر دتیاں نے آخر کچھ دیر تو بعد جدوں رضائی گرم ہوئی لوٹا گرم ہویا پانی گرم گرم ہو گیا میرے مسلمان بھائیو میں قربان جاواں اونے لوٹا پیش کیتا ہے کیا پترا پانی تے ٹھنڈا سی پر ہن گرم ہو گیا ٹھنڈا سی پر ہن گرم ہو گیا پترا کی کیتا اونے کیا باجی میں اپنے سینے تے رکھ کے میں اپنے سینے تے رکھ کے اس نو گرم کیتا باپ رام رہ گیا خوش بھی ہے باپ خوش بھی ہے تو وضو کر لیا تہجد دی نماز ادا کر لئی ہے تہجد دی نماز ادا کر کے رب کائنات دی بارگاہ دے اندر سجدے تے سر رکھ لیا پتر نے مینوں راضی کیتا ہے مولا نے جنت دے اندر اعلی محل عطا فرمایا اندر اعلی محل عطا فرما دے میرے مسلمان بھائیو باپ دی بھی دعا رب اسی طرح قبول کردا ہے ماں دی ہر ویلے اخری میرے مولا میرے پتر دی خیر ہوے چاہندا ہے خیر ہوے اوندا ہے خیر ہوے حالج کدے کدے دعا واسطے اٹھاندا ہے تے جدوں دعا لوے پھر رب اس دعا نو رد کردا ہی نہیں دعا نو رد کرتا ہی نہیں میرے مسلمان بھائیو میں قربان جاواں اللہ دی بارگاہ دے اندر سجدے وچ سر رکھ لیا مولا نے مینوں راضی کیتا ہے اللہ انو جنت دے اندر اعلی محل عطا فرما دے اگلا دن آیا رات گزری ہے جناب خلیفہ ہارون الرشید دوسری صبح کی کرتے نے پیر کی تلاشی کرتے وجہ خوشی پیر آ جاؤ شاید کوئی سزا ملنے والی ہے علی فاروق اور رشید نے کیا سزا نہیں ملنے والی ہے بلکہ اج تہانوں عطا ملنے والی ہے اللہ اکبر کبیرہ سنو کے طرف جاؤ گے میرے مسلمان بھائیو خلیفہ ہارون الرشید کیا ہے کیڑے کم کرتے پے جے بیٹھے جیلا وچ جے پھر دے جنتا وجے میرے نبی دے غلاموں میں قربان جاواں باپ دی دعا بھی رب قبول کر لے باپ دی رب دعا قبول کر لے تے جے دی لگی ہوئی مدینے دے چل نال ہوے سبحان اللہ ہائے ہائے جنہاں دی لگی مدینے دے چل نال ہوے جس نبی ورگا کوئی سونا نبی نہیں سبحان اللہ کیا بات جس نبی ورگا کوئی سونا نبی نہیں کائنات میرے حضور دیا کوئی حسین ہے کوئی سبحان اللہ
جتے تذکرے رب قرآن وچ کر جائے والضحا واللیل اذا سجا یاسین والقرآن الحکیم سبحان اللہ اللہ اکبر تے عاشقاں نے بھی تذکرے کیتے نے کیا بات سبحان اللہ محبت نہ بولو ذرا سبحان اللہ سبحان اللہ ایویں جاندے ہیں جاندے ہیں ذہن وچ گل آ گئی آہا سبحان اللہ جدو مدینے دے چن ول ول اور فاند سلطان نے ویکھے آیا تے کمال سبحان اللہ جدو عارف دے سلطان نے ویکھے آیا تے کمال کر چھڑی آپ نے فرمایا چڑی وے چنگا
جنہ دی اوتر لگی انہیں کہا بیر نکلو بیرک چھو بیٹھے جیل لکھتے فیتے جنتا ہو دے انہیں کہا کی گئی خلیفہ ہارون الرشید انہیں کہا رہا میں خواب دیکھیے انہیں کہا کی خواب دیکھیے انہیں کہا رہا کہ میں خواب دیکھیے ای شکل دا بندا ہے ای شکل دا بندا ہے رات میں جنت دی سیر کیتی ہے رات میں جنت دی سیر کیتی ہے رات میں جنت دی سیر کیتی ہے میرا دی خواب وچ ویکھیا ہے اے بچہ جنت دے محل دے اندر کر رہا ہے میں گیا اے بچہ کون ہے آواز آئی علی ہارون الرشید کرے شان نال اے وہی بچہ ہے جڑا جیل دے اندر اپنے ابے دی خدمت کردا پیا ہے سبحان اللہ سبحان اللہ اپنے ابے دی خدمت کردا پیا جیل وچ خدمت ہوے قبول ہوندی ہے تے جی ایتھے اللہ قبول کیوں نہیں کرے گا انہیں کیا تینوں کس طرح پتا چلے انہیں کیا خواب ویکھیا جنت دی کہہ رہی ہے کیڑے عمل کرتے پے جے کیڑی نیکیاں کرتے پے جے بول کے کہندے خلیفہ ہارون الرشید پریشان رہو اینے رات ٹھنڈا پانی گرم کر کے دیتا ہے میں اللہ دی بارگاہ وچ دعا کیتی ہے اللہ نے مینوں راضی کیتا ہے مولا تو مینوں راضی کر دے اللہ نے جنت دے جالا محل دے دے خلیفہ ہارون الرشید نے کیا رب نے تیری دعا قبول ہو گئی ہے اللہ نے تو جنت دے میرے ملت دے نوجوانوں توجہ ہو ذرا محبت نہ بولو ذرا سبحان اللہ بڑی مہربانی پیار نہ بولو ذرا سبحان اللہ اپنی گلاں چھڑ کے پیار نہ بولو ذرا سبحان اللہ کیوں اسی تے ہاں یہ تے بال سبحان نوجوانوں توجہ نیلی سویٹر والے نیلے قمیض والے ذرا توجہ توجہ بڑی مہربانی توجہ آخری بات درج کر کے اجازت اسی ہاں محبت والے سبحان اللہ اسی ہاں ادب والے اسی ہاں ہی پیار والے سبحان اللہ حضور دے نال پیار کریا کرو حضور دے نال پیار کرن والیاں نال پیار کریا کرو سبحان اللہ آخری بات عرض کر کے اجازت چاہتا بس پیغام دینا چاہتا کہ حضور دے نال پیار کرو حضور دے نال جے پیار کر دے انہاں نال پیار کرو اباب جی وقت مدینے دی گلیاں نے سبحان اللہ مکے دی گلیاں نے مدینے دی گلیاں نے کیا بات اللہ تو میں بھی کھا چھتے سبحان اللہ اللہ تو میں بھی کھا چھتے اللہ رب العزت سارے انو اللہ سونا اپنے گھر دی اور اپنے یار دے درد دی بات حاضری دے سبحان اللہ اباب جی وقار حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور بڑی مہربانی پیغام لے کے جانا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دور حضرت عباس رضی اللہ تعالی عنہ میرے حضور دے چچا جان آپ دے گھر دا پردانا ہے مکے دی گلیاں نے حضرت عمر جا رہے ہیں نہ جانے کس چیز نے چھت دے اوپر کوئی گوشت کا لوتھڑا سٹیا گوشت کا لوتھڑا سٹیا بارش بارش آئی اور جب پانی پرنالے جی بہنے لگیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نیچے گزرے نے تے او جڑے بارش دے قطرے سن خون دے نال ملے تے حضرت عمر دے کپڑے تے پے گئے آپ جمعے دے خطبے واسطے تشریف لے کے جا رہے سن واپس گئے کپڑے بدلے خطبہ دیتا فرمایا آپ واسطے اس پرنالے نو مٹ دیو کیونکہ اے خون دے قطرے ہیں بازار دے تے میرے کپڑے نہ پاک ہو گئے اور میں جمعے دے خطبے تو لے ہو گیا میرے مسلمان بھائیو پیغام لے کے جاؤ حضور دا ادب کریا کرو حضور حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضرت عمر کو کہے ابن عباس بول کے کہتے ہیں اے عمر پرنالا تو پٹوایا ہے حضرت عمر کہتے ہیں ہاں میں پٹوایا ہے کیونکہ اس پرنالے کا منہ بازار کی طرف ہے اور خون کے قطرے ہیں میرے کپڑے خراب ہو گئے میرے نبی نے غلاموں توجہ نہ سونا حضرت عمر نے جب اتنے لفظ بولے حضرت عباس بول کے کہتے ہیں اے عمر تینوں پتہ نہیں کہ پرنالا کیسے لایا ہے اے عمر تینوں پتہ نہیں سی پرنالا کیسے لایا ہے حضرت عمر کہنے نے میں نہیں پتا پرنالا کیسے لایا ہے حضرت عباس بول کے کہنے کہ عمر میرے کندھے
سن نبی دے قدم سن سبحان اللہ میرے کدے سن نبی دے قدم سن میں اپنے نبی نو اپنے کدیاں تے سوار کیتا سی تے میرے نبی نے اے پرنالا لایا سی سبحان اللہ سن کے میرے نبی دے صحابہ دا ادب دیکھو حضرت عباس نو سینے نال لا لیا قدماں تے گر گئے فرمایا میں امیر المومنین ہوں لیکن معافی مانگتا ہوں اب کندھے عمر کے ہوں گے قدم عباس کے ہوں گے سبحان اللہ سبحان اللہ جو ہو گیا میرے سے اس کی میں معافی چاہتا ہوں میں بے شک مومنوں کا امیر ہوں امیر المومنین ہوں لیکن اس کے باوجود اے عباس میں آپ سے معافی چاہتا ہوں اب کندھے میرے ہوں گے قدم تیرے ہوں گے اور پرنالا میں اپنے ہاتھوں سے لگاؤں گا سبحان اللہ پرنالا آپ اپنے ہاتھوں سے لگائیں گے اپنے ہاتھوں سے پرنالا لگائیں گے لیکن کسی سیڑھی کے اوپر چڑھ کے نہیں سبحان اللہ بولو یار بولو کسی سیڑھی کے اوپر کسی سہارے کے اوپر کندھے عمر کے ہوں گے عمر لگوائے گا یہ پرنالا بتا دے گا کہ جس چیز کی حضور کے ساتھ نسبت ہو ہم اس کا بھی کتنا ادب کرتے ہیں میرے نبی کے غلاموں جس چیز کی نسبت میرے نبی سے ہے ہم اس چیز سے پیار کرتے ہیں سبحان اللہ اسی تے قدو نو بھی قدو شریف سبحان اللہ اسی تے قدو نو بھی قدو شریف کیوں اے دی نسبت حضور نال ہو گئی سبحان اللہ اسی نبی دی زبان تو جتنے میں کلمات پڑھے نے اے سارا کچھ محنت کر کے لے ہم دا مقصد اے کہ جدوں اسی ہر چیز نال پیار کرتے ہیں میرے دل دے نوجوانوں اس سے نبی دے فرمودات عالیہ نے کہ والدین دی عزت کرو سبحان اللہ والدین دے نال محبت کرو والدین دے نال حسن سلوک کرو میرے نبی دے غلاموں اے فرمان بھی میرے نبی دے نے اس تے بھی عمل کریا کرو دعا ہے اللہ کریم جل مجدہ ذرا شان امام حسین دا ایک واقعہ سنا دے اللہ اکبر اللہ بے شان امام حسین میری تقریر ختم ہے شان امام حسین دا واقعہ کہہ رہے نے جی اجازت ہوے تے پڑھ دیں سبحان اللہ نہیں یہی تو پھر نہیں رہن نہیں پڑھ دیں جی دو چار نیت کھڑے کر لیں تے پھر کی پڑھنا ہوگا محبت میں بولو ذرا سبحان اللہ وہ واقعہ شجاعت کا سننا ہے شہادت کا سننا سخاوت دا اللہ چلو باپ تے پھر باپ دا ہی واقعہ سبحان اللہ امام علی مقام ایک باپ بھی نہیں باپ بھی نہیں امام علی مقام تو جدوں باپ بنیا میرا حسین کوئی بندہ نہ بولے ایکسٹرا نہ بولے آپس کے اندر گفتگو نہیں کرنی جو کہ پاکاں دا ذکر کرنے لگا دلان دے اندر جگہ دینی بڑی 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 مہربانی محمد نہ بولو ذرا سبحان اللہ جدوں میرے تے تیرے امام علی مقام باپ بنے تے حق ادا کر چھوڑ سبحان اللہ حق ادا کر چھوڑیا میرے تے تیرے امام نے اج اسی وی دھیاں نال پیار کرنے اج اسی وی بیٹیاں نال پیار کرنے درس دا درس ہو جائے گا واقعہ دا واقعہ ہو جائے گا لیکن جیوے تیرے تے میرے امام نے پیار کیتا سبحان اللہ پھر کربلا مولا نشر زمین دے سبحان اللہ اللہ اکبر آؤ میرے نبی دے غلاموں میں قربان جاؤں کربلا مولا دی شر زمین میرے تے تیرے حسین حضرت شکیم رضی اللہ تعالی ہاتھ اپنے سینے نال لایا فرمایا بیٹی صابرہ دی اولاد صبر کر جو کہ دھیاں واسطے جگی نہیں ہوندی دھیاں کانے پردے شب با پتنا تانے یقین
عشقاں نال پیار کردے پیندے اے دھیاں نال پیار کرن والے ہوے قربان جاوا میرے آقا حسین پیار کردے پہلے اک عشقاں نال کردیے ابو جی ابو جی ابو جی اج تو پہلے اس طرح تے کدے پیار نہیں کیتا اس طرح تے کدے پیار نہیں کیتا میرے آقا حسین نے فرمایا شہزادی پہلے اپنے بابا جی گود تے لٹدی رہی ہے اے میری شہزادی پہلے سینے تے لیٹ کے قرآن سنتی رہی ہے میری شہزادی اج جدوں دوپہر دا ویلا ہو جائے گا تو یتیم ہو جائے گی تو یتیم ہو جائے گی اج من کی اج کردی ہے ابو یتیم کینو لاکھ دینے رون لگ گئی جناب سکینہ میرے آقا حسین نے اپنے سینے نال لا لیا دھیاں نال پیار کرن والے ہو دھیاں نال محبت کرن والے ہو میرے آقا حسین نے فرمایا نہ رو نہ رو نارو نارو نازا پلی بیٹی تھی ماسو سکینہ اج زور ویلے لگ پتا جاسی جدو جھڑک جاتے سی سمر کبھی میرے نبی دے غلاموں میں قربان جاؤں میرے آقا حسین سینے نال لے آئے اللہ اکبر کبیرہ تڑپ جاؤ گے دیاں دیاں والے او تڑپ جاؤ گے بیٹیاں نال پیار کرن والے او تڑپ جاؤ گے حضرت سکینہ نے اپنے بابا نو اپنے سینے نال لے آئے عرض کر دیا نے ابو جی سماج کرو کتاباں دے اندر موجود ہے میرے آقا حسین پیار دے کے میرے آقا حسین زلجناول جا رہے ہیں جدو زلجناول تے سوار ہو میرے نبی دے غلاموں تڑپ جاؤ گے آقا حسین نے جیڑی ماری زلجناول چلن دا نام نہیں لیندا زلجناول چلن دا نام نہیں لیندا میرے آقا حسین نے فرمایا مولا تیرے نبی دے نواسے نال دو گلاں کر لواں میں راضی اللہ تہاڈی محبت قبول کرے اللہ تہاڈے نکلے آنسو قبول کرے میرے نبی دے غلاموں اللہ اکبر تھوڑے نوں رب نے آواز عطا فرمائی زبان عطا فرمائی زبان حال لال کہندے اکل سے لے گئی سکینہ یتیم ہو جائے گی میرے ملت کے نوجوانوں نہ پاک ہستیاں نے تاریخ کے اندر ایک ایسا باپ لکھوایا کہ جے باپ بنے تے کربلا میں مولا دے اندر بھی سخاوت کر چھوڑ تے اولاد نے قربانیاں دے کے سخاوت کر چھوڑی کھود کے ننی قبر کربل دی ریت اندر کھود کے
ننے قبر کربل دی ریت اندر ننے اسور نو دفنا دیتا لے کچھ نہیں رکھیا مالکا میں دامن جھاڑ حسین بس کہ لفظ تے اکتفا کرتا دعا ہے اللہ کریم ذکر اہل بیت دے صدقہ ساڈی حاضری قبول فرمائے اللہ تہاڈے نکلے آنسو قبول فرمائے واخر دعوایا الحمدللہ رب العالمین